سن سجنا اہل حدیثاں کولو جے گلا سننی اے مدنی تیر دیا او جدیا انگلیا چانن چیر دیا وجہ سب تعجب کس گلندا تے پتھر وچ پانی نت چلدا او پنجا انگلا چو او پنجا انگلا چو چلیا پنج نہرا انگلیاں میرے پیر دیا قادر سبحان اللہ وجہ آسد عجب کس گل دا تیرا پتھراں وچ پانی نت چلدا پنجا انگلیاں چو چلیاں پنج نہرا انگلیاں میرے پیر دیا ایک لیلا سوا سر گانے سی ایک لیلا سوا سر گانے سی چودہ پندرہ سو فوجیاں کھانے سی ہنڈی وچ تھکیا ہنڈی وچ تھکیا کہ نالی وچ تھکیا میرے پیر نے کھا نکلیا سارے لشکیر دیا جا بر دی ہنڈی اندر لب پایا وے رب نے برکت پایا نے نیت خالص کر لے اللہ دی راہ اندر کھانا کھلاوے اج میں بڑے بڑے علماء نو ویکھیا وے ہتھ اندر پراتا لیا نے فوٹواں کھچنے والے فوٹواں کھچ رہے نے ریاکاریاں دے